بسم اللہ الرحمن الرحیم ما يفتح اللہ من رحمت فلا ممسک لها وما يمسك فلا مرسل له من بعده وهو العزيز الحكيم صدق الله العظيم. ما یفتح اللہ من رحمت، جو لوگوں کے لیے اللہ تعالی رحمت کھول دیں، فلا ممسک لہا، تو اس رحمت کو کوئی روک سکتا نہیں. وما یمسک، اور جسے اللہ تعالی روک دیں، فلا مرسل لہ من بعدہ، تو اللہ کے بعد اس رحمت کو کوئی لا سکتا نہیں، چھوڑ سکتا نہیں. وَهُوَ الْعَزِيزُ، اور اللہ تعالی ہی ہے جو زبردست ہے. الحکیم، جو حکمت والے ہیں. بائیسواں پارہ سورۃ فاطر، سورۃ فاطر دے پہلے رکوع دی آیت نمبر 2. کل والے گزشتہ درس کے اندر آپ حضرات نے اس سورت دا خلاصہ اور آیت نمبر 1 دی تفسیر سماعت فرمائی. پراں والے فرشتے بنانے والا کون ہے بھائی؟ اللہ. ایک کل والے گزشتہ درس وچ آپ حضرات نے سن لیا. آیت نمبر اور رحمتاں نو روکنا، بولو نا، اچھی بولو. اے قرآن کھول کے پڑھو. ذرا میں تھوڑی جی تفصیل اس حوالے نال کرنا، لیکن پہلے میں دعوت فکر دینا. آ جاؤ قرآن دی طرف. کلمہ بھی پڑھ دے ہو، نماز بھی پڑھ دے ہو، یہ بھی آکھ دے اسی قرآن نو مننے آ، قرآن نو مننے آ، اسی عاشق رسول آ، محب رسول آ، اسی آل بیت دے عاشقاں. جی اے آؤ قرآن آل، قرآن پڑھو. قبراں دیا مٹیاں چٹ چٹ کے مر چلے ہو. کوڑے نے موتر پی پی کے اپنے اندر بھی تسا گندے کر لے نے. کھا کھا کے حرام دیاں یارویاں تے غیر اللہ دیا نظرہ نیازہ اندر بھی پلیت ہو گئے نے تے ذہنہ وچ بھی بٹ ہو گئے ہو بالکل.
آؤ قرآن دی طرف آؤ تھوڑا جہا. آج جتھے جتھے میری آواز جاندی ہے، جڑا جڑا بندہ میری یا تقریر سنے، درس سنے، خدا را اللہ واسطے نہ سوال کر کے میں نوانا قرآن کھولے تے اس آیت دا ترجمہ پڑھے. دے دے کے نظرانے تے شریریاں پیران نو کنگال ہو گئے ہو. وہ ہر 6 مہینے بعد آ جانے تے تیرے واڑے وچوں ویک کے چنگی مجھ لے جاندے نے. تیری عزت دے بھی دشمن تے تیرے مال دے بھی دشمن. اور میں ٹھیک ہے کہ غلط کیا چپ کر گئے ہو. جیڑا کو ویندے گڈا والا اوندے اگے شاہ جی شاہ جی شاہ جی. سنو قرآن دی آیت ذرا دھیان نال سنیا جے. یہ کتواں سپارہ ہے بھائی؟ دب کے بولو. 22واں سپارہ تے سورت دا کی نا ہے؟ فاتر. تے آیت نمبر کنی ہے؟ 2. آندے نے لوگ جی سارے ہی قرآن پڑھتے نے. پڑھ دے کتوں نے یار؟ اینج کھول کے تے آیت نمبر 10 کے دسو مینو کیڑا بندہ جڑا انج کرے. انج کرے دا تے شاید تو ایدہ نہیں کرے گا. اللہ فرماندے نے ما یفتح اللہ من رحمت فلا ممسک لہا. سبحان اللہ. اور ٹینشن ہے تو بچ جاؤ گے قرآن اللہ آ جاؤ. ترے ہوندے ہو او جی ساڈا کسے رزق بند کر چھڑے ہے. ترے ہوندے ہو پتہ نہیں کسے سانو کی کر چھڑے ہے. جی پتہ نہیں جی میں دکان دے او فلانا میرے نو بڑا بٹ بٹ بیدا رہندا جی. ٹینشن ہے تو بچ جاؤ گے. آ جاؤ شاید تو عید نال رل جاؤ. میں تو دسنا سچا مشورہ پہ دیندا جی. جی اور قرآن دی طرف لوٹ کے آ جاؤ. اللہ کی فرماتے نے ما یفتح اللہ من رحمہ. اللہ رحمت کھول دینا فلا ممسک لہا. اچھی کہ وہ سبحان اللہ. اس رحمت نو کوئی بند کر سکدا کڈی کھلی گل ہے. مینو اے دسو ہن سمجھان واسطے دسو کیڑے ایتھے علم دی لوڑ ہے بھائی؟ ہے اے ہن مشکل گل ہے سمجھ نہیں آتی. جے اینی گل بھی انہوں قرآن دی سمجھ نہیں آتی تو پھر لترا دی کمی جو انہوں اور اندے نال ہی سمجھ آؤں ہے. کوئی تھوڑا جا غور کرے، تھوڑا جا غور کرے یار. اللہ فرماتے نے میں اللہ جیڑی رحمت کھول دے ماں فلا ممسک لہا. اس رحمت نو کوئی بند کر سکدا. چلو اگلا بھی سننا پھر اگلی گل کریے. اگوں فرمایا وما یمسک. کی لفظ ہے؟ وما یمسک. جے اللہ بند کر دین، اللہ روک لین. یمسک جے اللہ رحمت نو روک لین فلا مرسل لہ من بعد. پھر اس رحمت نو کوئی جاری کر سکدا بند کرے اے بھی اختیار اسی دا، دے دوے اے بھی اختیار اسی دا. ایتھے گل کر کے میں تھوڑی جی مزید تقسیم کر کے پھر ایک او حدیث تو انہوں سنانا جڑی حضرت امیر معاویہ نے حضرت مغیرہ ابن شعبہ نو لکھی سی. اللہ رحمت دیا بڑیاں قسماں نے. موٹی موٹی جی گل کرنا 2 لفظاں میں جی تانوں سمجھ آ جائے. ایک روحانی رحمت ہے تے ایک اللہ تعالی دی طرفوں دنیاوی رحمت ہے. کنیاں قسماں ہو گئیاں؟ روحانی تے دنیاوی. روحانی کی ہے
اللہ دی طرفوں وہی دا نبی دی اتے آنا ایک ہی یہ روحانی رحمت ہے. وہی بھیجنے والا کون ہے؟ اللہ بھیجنے والا نا. تے جے وہی بھیجدا اللہ بند کر دے تے کوئی لیا سکدا؟ اور دیکھو نا، چلو ان بھی ایک مثال سن لو. آئی بات اگوں پھر مثالیں تو بڑیاں یاد ہو جان گیا. ایک مثال میں تو سنا دینا. اس وہی والی رحمت دا نزول یہ بھی اللہ دے اختیار وچ. اللہ روک لوے تے اے بھی. حضور پیارے پیغمبر امام کائنات دے کول مشرکین مکہ آئے، پوچھ کے یہودیہ کولوں کہ سانو کوئی اڑاونی دسو، کوئی مشکل جی گل دسو، ساڈے کول ایک عربیاں دا میں نبی ہاں جی، کوئی انہوں ایویں دا سوال کریے کہ وہ جواب نہ دے سکے. انہاں آخیا جا کے 3 سوال کرو. اصحاب کاف کون نے؟ انہاں دا واقعہ دسو. ذوالقرنین دا واقعہ دسو. روح دے بارے میں دسو. کنے سوال آ گیا مشرکین مکہ. انہاں آخیا جی اترا سوال دا جواب دو. روح کی شے وے تے اصحاب کاف دا کی واقعہ تے ذوالقرنین او بادشاہ جڑا کو گزرے ان دا کی واقعہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سوچیا کہ کل تک جبریل آئی جائے دا نا، تے کل جبریل انہاں سوالاں دے جواب لے آوے دا تے میں انہاں نوں سنا دا نا. آپ نے فرمایا آج نہیں بھئی، کل. کی فرمایا؟ آج نہیں تے کل جواب داں گا. اللہ تعالی نے 17 دن لئی وہی بند کر دی. انج کیوں واقعہ اج نہیں تے کل؟ میرے پیغمبر اے وہی بھیجنا تے میری مرضی ہے. آکھنا سی اس طرح کر کے کل دساں دا جے اللہ نے چاہیا. انشاءاللہ آکھنا سی وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ. اللہ نے چاہیا وہی کل آ گئی تے کل میں دسانا. تے جے نہ اللہ نے چاہیا وہی نہ آئی تے پھر انج کر کے آکھنا سی. کتنے دن وہی بند ہو گئی؟ آپ بڑے پریشان ہوئے. کی مطلب نکلیا جڑی میں گل سمجھانا چاہ رہا؟ اے وہی بھی اللہ دی رحمت ہے. جدوں اللہ چان بھیج دین تے جدوں چان بند کر دین تے جے بھیجن تے اس آندی ہوئی وہی نو روک کوئی نہیں سکدا تے جے او بند کر دین تے اونوں لیا کوئی نہیں سکدا. 17 دناں دے بعد اللہ تعالی نے سورت والضحیٰ تے سورت کاف دوویں کٹھیاں نازل کر دتیاں تے ان دے جواب دتے جی. تے پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہوں سنایا. ایمان اے بھی کیے بولو نا اللہ دی رحمت ہے. جنوں چاہے دوے جنوں چاہے نہ دو. او جے رحمت کر دے تے روک کوئی نہیں سکدا. دیکھو نا کتھے حبشہ تے پھر غلام تے اللہ دی رحمت ہوئی تے آقا دا بن گیا غلام تے انج دی پھر رحمت ہوئی. ایک وقت آیا جس ویلے مکہ فتح ہویا، مصطفیٰ نے فرمایا جیڑے کعبے وچوں روک دے سن نا، اج بلال اس کعبے دی چھت تے چڑھ جا. سبحان اللہ تے آکھی کوئی نہیں. اس کعبے دی چھت تے چڑھ جا تے چھت تے چڑھ کے جزان آکھ. اللہ رحمت کرے جس تے کر دے کوئی روک سکدا نہیں. تے جے نہ اللہ کرے قریشی ہوئے تے سردار بھی ہوئے تے سمجھدار بھی ہوئے تے نبی دا سکا چاچا بھی ہوئے تے نبی دے نال نال بھی روے تے تعاون بھی کرے
تے لوکاں نال آپ دی وجہ تو لڑائی بھی لوے، اے سارا کچھ ہوئے، جے رب اے جیڑی روحانی رحمت ایمان والی نہ کرے تے اس نو کوئی دے سکدا؟ تے مینوں اے دسو ابو طالب دی اتے اللہ نے اے رحمت ایمان والی نہیں کیتی تے انہوں مل گئی بھئی؟ بولو تو صحیح، سکا چاچا نہیں سی رسول اللہ دا؟ ایویں ہی ہے۔ اے میں گل کیتی ہے روحانی رحمت تے سینکڑوں مثالاں نے، سینکڑوں مثالاں، سارا دن بیان کریے تے مثالاں ختم نہیں ہوتیاں۔ روحانی رحمتاں دا نزول بھی اللہ دے اختیار وچ، دوسریاں رحمتاں دا نزول بھی اللہ دے اختیار۔ بارشاں دنیاوی رحمتاں، اے بارشاں دا اختیار کس دے اختیار وچ ہے بھئی؟ هو الذی ينزل الغیث من بعد، بارشاں دا نزول اس دے کول۔ رزق یہ بھی اللہ دی رحمت ہے، جنوں چاہے دوے تے جنوں چاہے دینا بند کر دے۔ اولاد، عزت، اقتدار، اے جتنیاں نعمتاں نے اے سب اللہ دے اختیار وچ نے۔ اللہ جنوں چاہے دے دوے، نہ دے تے کوئی زبردستی لیا سکدا نہیں۔ حضرت امیر معاویہ کہہ دو رضی اللہ تعالی عنہ، انہوں نے خط لکھیا حضرت مغیرہ ابن شعبہ نے، خط دے وچ لکھیا اے دعا پڑھیا کرو جڑی دعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کثرت دے نال پڑھدے سن۔ وہ دعا کی سی؟ اے دعا سی فرض نماز تو بعد کثرت دے نال پیارے پیغمبر پڑھدے سن، اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت، اللہ جسوں دوے کوئی روک سکدا نہیں، ولا معطیہ، ولا بولو بولو ولا معطیہ، اور نہیں کوئی دے سکدا لما مناتا، جس نو اللہ دینا بند کر دے، جس نو اللہ دینا بند کرے روک دے، انہوں دے سکدا کوئی نہیں۔ ولا ينفع ذا الجد منک الجد، فرمایا کوئی بزرگی والا بھی، کوئی بزرگی والا بھی اللہ نہ دے سکدا نہیں۔ بات سمجھ آ گئی؟ یہ دینا نہ دینا اختیار کس نے ہے؟ اچھا مینوں یہ دسو، ہر زبان دے لفظ ہوندے نا، ساڈی زبان چاہندے نے دینے والا، فارسی زبان دے وچ دینے والا دا لفظ بولیا جاندہ داتا۔ کی لفظ بولیا جاندہ؟ داتا۔ عربی زبان میں داتا لئی لفظ بولیا جاتا ہے موتی۔ یہ لفظ بولیا جاتا ہے عربی میں بولیا جاتا ہے موتی، فارسی میں بولیا جاتا ہے داتا، تے ساڈی زبان دے وچ لفظ اس واسطے بولیا جاتا ہے دینے والا۔ بات سمجھے ہو بھئی؟ گل سمجھ آئی ہے؟ دینے والا ساڈی زبان دا لفظ ہے، داتا فارسی زبان دا لفظ ہے، عربی دا لفظ ہے موتی۔ ہن سنو، لوکاں نے داتا بنایا ہے، اور جی لاہور کی لاہور ہے وہ داتا ہے، لاہور ہے داتا؟ اے قرآن دی آیت پڑھو ذرا، 14 طبق روشن ہو جان۔ اب حدیث سنائیے نو، سوچو ذرا، دماغ روشن ہو جائے۔ پیارے پیغمبر نماز دے بعد اکثر دعا منگدے سن، اللہم لا مانع لما اعطیت ولا معطی۔ اے فارسی چندہ مانے یا اللہ تیرے تو سوا داتا کوئی نہیں، تیرے تو سوا
داتا کوئی نہیں، اللہ تو سوا کسی نو داتا سمجھنا یہ نیرا شرک ہے، یہ نیرا شرک ہے، بالکل یہ بالکل کفریہ جملہ ہے۔ میرے بھائیوں، میرے دوستوں، میرے عزیزوں، قرآن بھی یہی گل آتا ہے، رحمتہ دا نزول اللہ دے اختیار وچے، کرے تے اون دی مرضی، نہ کرے اون دی مرضی، دینا اللہ دے اختیار وچے، دوے اون دی مرضی، نہ دوے اون دی مرضی، روحانی نعمتہ کرے، رحمتہ کرے، یا دنیاوی جسمانی رحمتہ نعمتہ کرے، انہاں سب دا اختیار اللہ دے کول ہے۔ اللہ فرماندے نے فلا مرسل لہ من بعد وہو العزیز الحکیم۔ اوے کائنات دے لوگو، اللہ ہی زبردست چھے، اللہ ہی حکمتاں والا چھے۔